سعودی عرب دا ایک 7 تو 8 سال دا بچہ ہے. پیغام ٹی وی دے اوپر اج بھی ملین دے اندر لوگاں نے اس واقعہ نو لائک کیتا، شیئر کیتا، بڑا پسند کیتا. 7-8 سال دا بچہ ہے. ایک کتاباں لے کے قاری صاحب دے کول پڑھن واسطے آندا ہے. ایک دن قاری صاحب دے کول آیا، قاری صاحب پڑھان لگے نے. زارو قطار روئی جا رہے ہیں، زارو قطار روئی جا رہے ہیں. قاری صاحب نے سمجھایا بیٹا کی گل ہے. اے ساری کیمرے نے اپنی میموری دے اندر ساری گفتگو تے سارے واقعہ نو سیو کر لیا. سیو کر کے تینوں تے منوں پیغام کی دیتا ہے. اے 7-8 سال دا بچہ اینا رویا، اینا رویا، اینا رویا. یار وہ 7-8 سال دے بچے نو کی پتا ہوندا ہے محبت کی ہوندی ہے، کی پتا ہوندا ہے دین تے اسلام دی چاشنی کی ہوندی ہے. وہ تے اپنے بچپن دے اندر زندگی بسر کر رہا ہوندا ہے. انہوں تے بازاراں دیاں کھیڈاں دا پتا ہوندا ہے. استاد نے کیا کہ قاعدہ کھول تینوں پڑھاواں. فرمایا استاد جی اج میں نہیں پڑھنا. فرمایا کیوں؟ فرمایا اے استاد جی میں پڑھتا رہا، تساں پڑھاندے رہے، تسی دسدے رہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کیویں یتیم ہوئے. میں پڑھتا رہا محمد صلی اللہ علیہ وسلم ایک نبی نے محمد دی مینوں سیرت پڑھاندے رہے. اس نبی مدینے اندر مکے اندر آئے، پھر مدینے اندر آئے تے صحابہ نال کیویں دا سلوک کیتا. انج انج کر کے فلاں بکری تے ہاتھ پھیریا، بکری دودھ ہو گئی. میرے دل اندر اینی تڑپ آئی کہ جویں میں اپنے قدماں تے کھڑا ہوواں گا اس نبی نو ملن واسطے جاواں گا، اس نبی دی زیارت کر کے آواں گا. اس نبی دیاں گلاں اینیاں پیاریاں نے، او آپ نبی کیویں پیارے نہ ہون گے. اچانک میں اپنی کتاب کھولدا جڑی تساں سیرت دی مینوں پڑھاندے سو او دے اندر میں ورکے تھلدا ویکھیا کی ہے. اگے پتہ لگیا قد مات نبیکم، اے بیٹے او تے نبی فوت ہو چکے نے. اس نبی دی جدائی، اس نبی دی وفات دی خبر سن کے استاد جی میرے کولوں نہیں اگے چلیا جاندا. میرے دل دیاں ساریاں تڑپاں تے مان مک گئے نے کہ او نبی تے دنیا تے ہے ہی نہیں جدی تسی مینوں سیرت پڑھاندے رہے ہو. میں تے اس نبی نو ملنا چاہنا، میں اس نبی نو ملنا. بچہ زد پہ گیا. استاد نے بڑا سمجھایا بیٹا او کئی سو سال دنیا تو پہلے ہی چلے گئے نے، تیرے آن تو پہلے کئی سو سال گزر گئے نے. اے بیٹا رات نو سو لگا نبی پاک دے درود پڑھدا رہیا کر، اللہ تینوں خواب دے اندر زیارت کروا دین گے. جنہاں نو حدیث دی قدر ہے، نبی پاک دے نال محبت دیاں انتہاواں. نبی